شاہ تیرے خالق حسن و ادا کی قسم تیرے خالق حسن و ایک کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم تیرے خالق تیرے خالق حسن و ادا کی قسم تو ہی مالک ہر دوسرا ہے شاہ تیرا مثل نہیں ہے خدا کی قسم تیرا مثل نہیں میرے نبی جیا کائنات تے کوئی بھی نہیں آیا سب دا کی دایا کو تیرا مثل نہیں خدا کی قسم تیرا مثل نہیں ہے خدا ویکھدا پیا ودوہا دا چہرہ واللیل دی ظلم مازاغ دا کاجل جلدی جلدی تھلے اترے آ کے قافلے والے امیر نو ملیا جناب میسرہ نو آکھیا اے نہ سمجھیے غلام پیا جاندا اے اے تے قافلے والے آندا سردار پیا جاندا اے اینو غلام نہ جانے اللہ یا رسول اللہ یا نبی اینو غلام نہ جانی اے مالک قافلے دا سونا چلدا کیویں آ بیٹھدا کیویں آ منافع کنا ہوندا ہے لوگ کی برتاؤ کردے نے دے نال سارا کچھ نوٹ کر کے دسنا ہی جناب میسرہ نے ہاتھ بننے ٹھیک ہے بی بی جناب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ عام محل دی چھڑتے جا کے ویکھ دیاں نے قافلہ چل پیا میسرہ نے ڈاچی دیاں مہاراں پھڑیاں تیرے تے میرے نبی امام الانبیاء سواری تے سوار ہوئے نے کی ویکھ دے نے میسرہ جڑے راواں تو امام الانبیاء پہ جاندے نے جنہ رستیاں تو مدینے دا تاجدار گزردا جا رہا وے جڑے راتوں امام الانبیاء دی سواری لنگ دیئے رکھ چک چک کے میرے نبی نو سلامہ دے تحفے پیش کر دینے درخت سلامہ دے تحفے پیش کر دینے پہاڑ چک چک کے سلامی دا نظرانہ پیش کر دینے اللہ اللہ قربان جاواں میسرہ کہن دینے میں کی ویکھیا جدو امام الانبیاء علیہ السلام دی سواری چل دی جان دیئے ہر پاسے تھوپی تھوپ نظر آن دیئے پر جتوں مدینے دا تاجدار لنگ داوے اتھے بدلہ نے سایہ کیتا ہویا وے بدلی جڑیے سایہ کر دی جا رہی ہے اتے سایہ پہ چل داوے میں ویک کے حیران ہو گیا میں کہ کوئی خاص ہے عام بندہ نہیں جدے اتے بدل بھی سایہ کر دے پینے جنہوں رکھتے پتھر سلام پہ کر دینے ادھر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سواری چل دی جا رہی ہے جدو بصرہ دے قریب پہنچے اس مقام تے راہب پادریے راہب جڑا تو رہ زبور انجیل دا عالم ہے انہیں اپنا عبادت خانہ وکھرا بنایا ہویا وے انہیں کی ویکھیا اگے بھی آن جان والے قافلے ویکھدائے او دے قریبی سامنے ایک روکے درخت جڑا سکیا پہ آوے جڑا بالکل خشک سکیا پہ آوے اس عبادت خانے دے سامنے جڑا درخت بالکل سکائے کوئی او دے اتے پتا کوئی نہیں ایک راہب اگے بھی ویکھدا ہے ایتھوں لوگ چل دے آندے بیٹھ دے نہیں راتاں گزار دے نے پر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا قافلہ جڑے ویلے اس مقام تے پہنچیا مسلمان بھائیو اس راہب نو پتا چلیا کہ قافلہ آ رہا وے سواریاں دی آواز جڑے لے پہنچی او دوسری منزل تے جا کے گرج
نیچے دی دوسری منزل تے جا کے ویکھن لگا میں ویکھاں تے صحیح قافلہ کتھوں آیا ہے کون نے مسافر لوگ جس ویلے تکیا ویکھدا ہی رہ گیا کی ویندا امام الانبیاء اس درخت دے تھلے آ کے آرام فرما ہوئے نے جدے تھلے نبیاں تو سوا کوئی بیٹھدا ہی نہیں نبی بیندے سن اس رخ دے تھلے ہونو راہب بحیرہ راہب کتب دے اندر نام موجود ہے انہیں ویکھیا تے ویکھ کے نا حضور وال بس ویندا ہی رہ گیا کیوں نہ ویندا آنکھاں تے مجبور ہو گیا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم تیرے خالق حسن و اے کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم تیرے خالق تیرے خالق حسن و عطا کی قسم تو ہی مالک ہر دوسرا ہے شاہ تیرا مثل نہیں ہے خدا کی قسم تیرا مثل نہیں میرے نبی جیا کائنات تے کوئی بھی نہیں آیا سب دا کی دایا کو تیرا مثل نہیں خدا کی قسم تیرا مثل نہیں ہے خدا ویکھدا پیا ودوہا دا چہرہ واللیل دی ظلم مازاغ دا کاجل جلدی جلدی تھلے اترے آ کے قافلے والے امیر نو ملیا پوچھیا نا کیا جی میرا نام میسرا ہے یہ قافلہ کتھوں آیا کہ مکہ المکرمہ تو پوچھن لگا او درخت دے تھلے بین والا سونے چہرے والا اے تے دس اے کون ہے فرمایا تینوں کی مطلب آکھے پوچھیا ہے میں تہاڈی دعوت کرنا چاہنا کھانا دینا چاہنا تانوں مسافر ہو میسرا فرمان لگے اگے تے ایڈا مہربان کدی نہیں ہویا اگے بھی قافلے تھو لنگ دے نے کدی کسے نو روٹی دا نہیں پوچھیا تو انہیں کیا ساریاں گلاں چھڈ پوچھ جڑا قافلے دا مالک ہے حضور دی بارگاہ چ آکھیا سونے چہرے والیا اجازت دینا تیرا کام میں اگے کھانا جانے تے میں جانا مختصر کراں اجازت مل گئی اپنے شاگردانوں نے کیا فٹافٹ کرو انتظام کرو کھانا تیار کیتا گیا سارے قافلے والے نو اندر بلایا اپنے گرجے دے اندر سارے ٹر گئے تے امام الانبیاء اسے درخت دے تھلے بیٹھے گئے حضور بیٹھے رہ گئے ایک ایک بندہ جا رہا ہے تے خوشی نال نا بحیرہ راہب کہہ رہا ہے اہلم و سہلم مرحبا آؤ جی آؤ آؤ خوش آمدید سب نو کہہ رہا ہے تے کہندا قافلے والے وہ سارے آ گئے جی آ گئے ہیں سارے کوئی باہر تو نہیں رہا انہوں نے کہا جی وہ در یتیم ایک انہوں باہر بٹھایا ہے انہوں نے کہا تہاڈا بیڑا رڑ جائے جڑے لاڑے دی خاطر اینا انتظام کیتا ہے انہوں باہر بہائے جس دولے دا صدقہ میں سارا کچھ کیتا ہے تے انہوں نے باہر بٹھا آئے ہو آکھے چل تسی بہو میں جاننا ہوں حضور دی بارگاہ چ جا کے کی ویکھدا ہے بحیرہ راہب نے ویکھیا او جڑا درخت سکیا سڑیا پیا سی ویکھدا ہے او دے تازہ پتر نکل دے پے نہیں
ਉਹਨੂੰ ਫੁੱਲ ਲੱਗਦੇ ਪਏ ਨੇ, ਫਲ ਲੱਗਦਾ ਪਿਆ ਵੇ। ਬਹੀਰਾ ਰਾਹਬ ਜਾਂਦਿਆਂ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੋਹਣੇ ਚਿਹਰੇ ਵਾਲਿਆ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਏ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਅਲਾਮਤਾਂ ਮੈਂ ਪਿਆ ਵੇਖਣਾ ਵਾ, ਜੋ ਕੁਝ ਮੇਰੀ ਅੱਖ ਪਈ ਤੱਕਦੀ ਏ, ਇਹ ਮੇਰਾ ਦਿਲ ਗਵਾਹੀ ਦੇਂਦਾ ਏ ਤੂੰ कोई आम नहीं, बड़ा खास है। पर ये मैं पूछना चाहना वा तुहाडा नाम की है, इसमें ग्रामी की है? आपने फरमाया मैनू जमाने वाले मुहम्मद बिन अब्दुल्ला आखदे ने। मेरा नाम मुहम्मद बिन अब्दुल्ला सल्लल्लाहु अलैहि वसल्लम है। आख्या जी कित्थों आए? फरमाया मक्कातुल मुकरमा दे विचों। आख्या कबीला केड़ा है? फरमाया मेरा कबीला है बनु कुरैश। जदों ये गल्लां पुछियां हुण फिदा हो गया वे, कुर्बान हो गया वे। आंदा सोने चेहरे वाले अदरा अपना हाथ मुबारक दे अगे करो। इमामुल अंबिया ने यदुल्लाहि फौका अयदीहिम वाला सोना हाथ जेड़े वेले अगे कीता, उन्हें तुरैत दियां तख्तियां ज़हन विच कर लिया, ज़बूर दियां तख्तियां ज़हन विच कर लिया कि नबी दे हत्थां विच एक कमाल होएगा, एक कमाल होएगा नबी दे मुबारक हत्थां दे अंदर। इधर जड़े वेले ये बहीरा राहिब ने जनाबे वाला ये सारे मंजर वेख ले, आखन लगा इको निशानी बाकी रह गई है। ये सोने चेहरे वाले आओ मेहरबानी कर दे अपनी कमीज मुबारक उठा लाओ, बाकी सारिया निशानियां मैं वेख लिया ने। आखिरी बार इस रुख दे तले जनाबे ईसा अलैहिस्सलाम बैठे सन, उन्हां तो बाद ओ ही पहना सी जिदे सिर ते अल्लाह ने खत्मे नबूवत दा ताज सजाउणा। इंज कर सोने चेहरे वालिया जरा अपना कमीज मुबारक ते उठा दे, एक निशानी बाकी है जिहड़ी मैं वेखना चाहना वा। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कमीज मुबारक उठाया, ए दोना शानियां दोना कंधियां मुबारकां दे दरमियान मोहरे नबुव्वत जिस वेले तकी है, इमामुल अंबिया दी खत्मे नबुव्वत दी मोहर नूं वेखिया, फिदा हो गया, कुर्बान हो गया। उधरों रुख दे उत्ते पत्तर जड़े हरे हो गए, रुख सरसब्ज़ शादो आबाद हो गया। इधर सारियां निशानियां पा के इमामुल अंबिया अलैहिस्सलाम दे मुबारक हत्थां नूं पड़ के चुमदा है, हजूर दे कदमां दे बोसे लैंदा है ते कहंदा है बड़ी दिल नशी है, बड़ी दिल नशी है इनकी अदाएं, बड़ी दिल नशी है। प्यार नाल सारे बोल के नबी पाक दियां अदावां दा जिक्र करो, बड़ी दिल नशी है इनकी अदाएं, अदाओं पे मरने को जी चाहता है, अदाओं पे मरने। मौजू बड़ा तवील है, मैं अर्ज करदा जावां। बहीरा राहब ने इमामुल अंबिया दी मोहरे नबूवत नूं वेखिया, हजूर दा कलमा पढ़िया। अजे सरकार ने ऐलाने नबूवत नहीं कीता, 15 तो 16 साल बाकी ने। ऐलाने नबूवत बाद 15-16 साल बाद भाई ऐलाने नबूवत नहीं कीता ते ईमान किवें ले आए? कलमा ते पढ़िया, ईमान किवें ले आए? याद रखो ईमान पहचान दा ना नहीं, ईमान मन लैन दा नाम है। हजूर नूं मन लिया, सोनिया तू आखिरी नबी, मदीने दे ताजदारा तू, क्योंकि इस रुख थले उन्हें ही बहना सी ते रुख ने हरिया होना सी जिदे सिर ते अल्लाह ने खत्मे नबूवत दा ताज सजा के भेजा। उन्हें काफिला अगे चलिया, बड़ा लंबा मौजू है, मैं इख्तिसार नाल अर्ज करना चाहना। मंडी च पहुंचया, लोकी आवाज़ां देंदे ने, आ जाओ सत्तू लै जाओ, गेहूं लै जाओ, गुड़ लै जाओ, आ जाओ जैतून लै जाओ। मैसरा कहंदे ने रब दी कसम, जहां खत्मे नबूवत दे ताजदार ने कदम रखे है मंडी दे अंदर, जहां इमामुल अंबिया दी सवारी मंडी दे अंदर पहुंची,
جناب سیدہ خدیجہ دا مال منڈی اندر پہنچیا، قدم رکھیا جتھے سونا پب رکھدا اوتھے اگدا سرو دا بوٹا ہوئے، جتھے سونا اوتھے اگدا سرو دا بوٹا ہوئے، جتھے سونا۔ حضور نے قدم مبارک رکھے آئے تے پوری منڈی دے لوگ مصطفیٰ جان رحمت فوری دوڑ کے آ گئے، آنن فانن مال وکیا تے بڑا پارا نفع ہویا۔ لوگ دوڑ دے جا رہے، ایک پاسے ویکھے نا، جدوں منڈی تو فارغ ہو گئے تے کریم آقا نے فرمایا بھی انہاں لوکاں نو کی بنیا ہے؟ کسے دسیا کہ انہاں دا عید دا دن ہے یہودیاں دا، فلانی جگہ تے تہوار عید دا تے اپنی عیدگاہ جا رہے نے۔ سرکار مسکرا کے فرمان لگے بھی چلو ہاں میسرا۔ ابو بکر جی آقا فرمایا چلو ہاں۔ آپ بھی ویک کے نہ آئیے کہ انہاں دی عید کہو جی ہوندی ہے، جڑے لے عیدگاہ جو پہنچے کتاباں میں چاہندا ہے یہودی اپنے طریقے دے نال عبادت پہ کرن۔ جا سرکار نے قدم رکھے ہے نا عیدگاہ دے وچ قدم رکھیا تے اوتھے جڑیاں کندیلاں سن اویزاں ہوئیاں، زنجیراں نال لٹکائیاں کندیلاں وچ گلوب چلدے پینے، روشنی دا اہتمام ہے۔ جا حضور نے قدم مبارک رکھیا تے زنجیراں ٹوٹیاں، کندیلاں زمین تے، ہر پاسے فکر ہو گئی پیدا۔ یہودی گلاں کرن لگ پے بھی ہویا کی اے کی بن گیا؟ کندیلاں ٹوٹ کے زمین تے آ رہی نے، دوڑے اپنے عالم وال، جناب اے کی منظر ہے؟ فوری طور تریت کھولی، تریت کھول کے نا کہندا ہے تریت بھی گواہی دیندی ہے کہ نبی آخر الزمان یہودیاں دے وچ جدوں آئے گا نا ادوں کندیلاں ٹوٹ کے زمین تے ڈگن گئی۔ ایتھے نبی آخر الزمان تشریف لے آئے نے۔ میسرہ نو پتہ چلیا چونکہ ختیجہ بی بی نے کیا سی حرکات و سکنات نوٹ کرنی ہے۔ آخر کر میسرہ نے حضور دی بارگاہ سونیا ہن یہودی تلاش کرن گے، کوئی نقصان نہ پہنچاوے تانوں، سانو ایتھوں نکلنا چاہیے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ٹھیک ہے جویں تہاڈا مشورہ آئے۔ ایک سواری نو، بہترین سواری نو تیار کیتا گیا۔ آقا علیہ السلام نو میسرہ نے سواری تے بٹھایا، ایک خط فٹافٹ لکھیا، او سامان وچ رکھیا، سواری نو ٹور دیتا، آکھیا جی تسی چلو تے اسی آنے ہاں۔ اللہ نے حکم دیتا ٹھنڈی ٹھنڈی ہوا چل، میرے مصطفیٰ جان رحمت نو ذرا تھوڑی دیر اونگ آ جاوے۔ جڑا دنوں دا سفر سی نا اونوں اللہ لمحات دے وچ طے کروانا چاہندا سی۔ ہویا بھی یہ زمین نو فرمایا سکڑ جا۔ ہن ایک قافلے دے پہلے سب تو امام الانبیاء تشریف لے آ رہے نے، حضور دی ڈاچی سواری آ رہی ہے۔ جناب خدیجہ الکبریٰ سہیلیاں نو لے کے نا محل دی دوسری منزل تے بیٹھ کے منتظر نے کہ سونا آوے۔ او نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں وہ نبیوں وہ نبیوں میں وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب حسینوں میں حسین ایسے کہ محبوب
خدیجہ کبریٰ ام المومنین آپ دوسری منزل تے منتظر نے ویکھیا دوروں دھوڑ دھم دی پئی آوندی ہے آپ دیاں کنیزاں آپ دیاں غلاماں آپ دیاں نوکرانیاں جڑیاں نے سہیلیاں کول بیٹھیاں نے پوچھ دیاں نے اے سیدہ خدیجہ لگدا ہے آن والا اوہی مہمان ہے جنوں اج بھیجے آئی جس ویلے سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے نال یہ گلاں پیاں ہون جناب خدیجہ پاک آپ مسکرا کے فرمان لگیاں یاد رکھ لو میری او سہیلیو جے آن والا محمد مصطفیٰ ہویا میں تانوں ساریاں نوں غلامی چوں آزاد کر دیواں گی تانوں سب نو غلامی چوں آزاد کر دیواں گی اے ہوئی ہویا آنن فانن امام الانبیاء آ گئے جس ویلے آئے آپ دی نوکرانیاں نے جا کے وہ مالو متا لیا ادھر نبی کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو وعدے دے مطابق جناب خدیجہ کبریٰ آپ آکھیا سی نی آتکا دوسریاں نو میں 20 دینار دینی جے تیرا بھتیجا محمد جاوے تے میں 50 دینار دیواں 50 دینار دیتے آقا علیہ السلام آ گئے وہ خط جدو پڑھیا نا تے ویکھیا جناب میسرہ نے سب دسیا جی بدلاں چھاں کیتی پہاڑاں سلام پڑھیا درختاں سلام پڑھیا اور رخ ہرا ہو گیا ساڈی راہب نے ضیافت کیتی اے یہودیاں دا اے معاملہ بنیا سارا کچھ دسیا جناب خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا مختصر کراں آپ نے نکاح دا پیغام بھیج دتا